تے سج گئے نے گلیاں بازار. اسی یہ لفظ کہنے ہیں اور یہ جملے کہنے ہیں سونے دے آن نال گلیاں بازار اگر سجان والا مقصد ساڈا ہوئے کہ چنڈیاں لا دیو, لائٹاں لا دیو, چونے لا دیو, کیلے لا دیو, لیٹنگ لا دیو, ساؤنڈ لا دیو اور اے جڑے اج کل فل چڑیاں ہوندیاں نے اے لا دیو تے ایدے نال بازار سجدے نے سونے دے آن نال. جے اے مقصد ہوئے تے انہاں دے پڑھن تو پہلے تے پھر اج تک بازار سجائے کسے نے. اے تو بنے نے 30 40 سال 20 سال پہلے کہ چنڈیاں لائٹاں اے سارا جنہاں نال اسی بازار سجا رہے ہاں اے تا انہاں دی تا عمر ہے بڑی تھوڑی تے مصطفیٰ کریم 1450 سال پہلے تشریف لے آئے. کم و بیش تے بازار کیویں سجے بولو گے ذرا. دعوت ساڈا اے وے کہ سونا آیا کہ سج گئے گلیاں بازار. دعویٰ یوں کر رہی ہے کہ سونا آیا کہ سج گئے بولو ذرا گلیاں بازار. تے جے گلیاں بازار سجان دا مقصد یہی ہو جویں تو اسی گلیاں بازار سجانے ہیں تے پھر اے خیمہ جدوں سونا آیا سی ادوں تو نہیں سی ہے تے جڑے ہن سجاوندے نے انہاں دا جواب او کیویں بنے گا. پھس نہ گئے جے کوئی دوجا اٹھ کے سوال کر دے کہ جویں تسی گلیاں بازار سجاوندے ہو سونے دے آئے ہاں تے اے خیمہ کوئی نہیں سی تے پھر گلیاں بازار کیویں سجے. اے دا مطلب ہے تہاڈا سجانا ہو رہے تے انہاں دا سجانا ہو رہے. تے اسی آکھاں گے کہ ایک ہے ذکر مصطفیٰ, ایک ہے فکر مصطفیٰ. میرا پاک نبی آیا کہ ہر گلی تے ہر بازار دے اندر اللہ دے حکم دا تے نبی دی محبت دا ڈنگا بجن لگ گیا. ایدا مطلب ہے سونا آیا تے سج گئے نے گلیاں بازار. اس وجہ تو چنڈی نہ لگی ہوئے ڈنگا رب رسول دے حکم دا بج لیا ہوئے کہ سمجھ بازار سجے. چونا نہ لگا ہوئے, کیلے نہ لگے ہون, لائٹاں نہ لگیاں ہون, لیکن اللہ رسول دے حکم تے شریعت نافذ ہوئے تے پھر سمجھی آیا تے سج گئے گلیاں بازار. تے جے سارا کچھ لایا ہوئے تے شریعت دی ہو رہی ہوئے مخالفت تو جو کرے گا. چنڈیاں بھی لا دیو آ اتھوں لے کے ایک بری محلہ پورا سجا دیو صدر بازار تائیں تے 20 لاکھ روپیہ خرچہ کر دیو, لائٹاں لا دیو بڑیاں قیمتی, چونا لا دیو رنگ برنگا, گھوڑے بنا لو. گھگو گھوڑے اوندا بنان لگ گئے نے آسیات کی ویکھ کے آئے ہیں پنڈاں چ کئی جگہ تے گھگو گھوڑے او جنہاں نوں شریعت تے مصطفیٰ ٹان آئی سی. مٹی دے بت, جانداراں دیاں تصویراں, بطخاں, شیر ہو سکتا ہوئے انہیں کوئی شہر پروموٹ کرنا ہو. لیکن اے 20 لاکھ 30 لاکھ 50 لاکھ پائی کروڑ بھی لا دے اور جانے تھے. یہ نبی دی شریعت نال گلی بازار نہیں نہ سجیا تے اے سجنا انہاں قبول کوئی نہیں کرنا. تے جے شریعت محمدی نال تیرا بازار سجیا ہوئے تے نبی دا میلاد مصطفیٰ دی سنت اور شریعت کے مطابق رہ کے منا رہا ہوئے تے قسم رب ذوالجلال دی مدینے والا مدینے خوش ہو کے تیرے نظر کرم فرما دے. تکبیر نعرہ رسالت